جتھے مرضی رک جائیے، جتھے مرضی چھپ جائیے، مضبوط تو مضبوط قلعوں کے اندر بند ہو جائیے، جتھے جی کرے چلے جائیے، موت بولو اسی بچ سکتے، بولو بچ سکتے، لگتا تو اٹھا انجلہ ہی کیتا ہے کہ بچ سکتے ہیں، موت بولو بچ سکتے نہیں بچ سکتے، بلکہ نا مالک الموت نو جبریل نے ایک دفعہ پوچھیا کہ تسی پوری کائنات دیا روحاں نو قبض کرتے ہو، فوت کرتے ہو انساناں نو، کدی تو آنو کسے تے ترس نہیں آیا؟ کدی تے آیا ہوئے گا؟ کہنے لگے ہاں مینوں 2 دفعہ نا ترس آیا ہے۔ فرمان لگے کدو؟ کہنے لگے ایک دفعہ مینوں اللہ نے حکم دیتا کہ اے جہاز جڑا سمندر چ جا رہا ہے، یہ جہاز جدو غرق ہو جاوے پھر یہ پٹے دے نا ایک بچہ تے یہ ماں جدو بیٹھے تے جدو پھٹا پھر جدو حرکت آوے ماں پانی چ ڈگے، اس وقت تو اس ماں دی روح قبض کرنا ہے۔ کہنے لگا مینوں نا ادو ترس آیا کہ سمندراں دے اندر اے چھوٹا جہا شیر خار بچہ کیویں پھر بچے گا، کی ایدہ بنے گا، بچ بھی گیا۔ کہنے لگے مینوں ادو اس بچے دے ترس آیا کہ ایدی ماں نو میں اس وقت روح ایدی قبض کرنی ہے۔ اچھا دوسرا کدو تینوں ترس آیا؟ کہنے لگا ایک بندہ کوئی کم و بیش کوئی 10-15 سال مکان بناتا ہے تے ہر روز وہ دے مکان کم و بیش کوئی 10 یا 20 ہزار دے قریب بندہ کام کرتا ہے، مزدور مکان بنا رہے ہیں، اور انہیں اتنا خوبصورت مکان بنایا، دنیا دی ہر آسائش ہر چیز انہیں اپنے مکان سے بنا دی تھی، اتوں تک کہ کہنے لگا تسی آندے ہو کوئی جنت اینچ ملے گا، میں سب کچھ ایتھے ہی بنا دیتا ہے۔ تے مینوں میرے مالک نے حکم یہ دیتا کہ جدو اے بندہ اپنا مکان مکمل کر لوے، محل کمپلیٹ کر لوے، اپنی دہلیز سے جدو پیر رکھے ادو تو یہ دی روح قبض کرنا ہے۔ تے جدو میں اس بندے دی روح قبض کیتا مینوں ادو ترس آیا کہ یار اینا کچھ انہیں بنایا ہے، کوئی 10 سال لگ کے اپنا محل بنا لیا ہے، وہ دے بیچ بھی جانا انہوں نصیب نہیں ہویا، چیزاں استعمال کرنا تے دور دی گل ہے۔ اگوں فرشتہ ہس پیا، کہنے لگا ہسیا کیوں؟ کہنے لگا جاندا ہے وہ بچہ کون سی؟ تے اے جہدے تے تینوں ترس آیا اے کون ہے؟ نہیں، کہنے لگا ہے بچہ اوہی سی جہدے اوتے تینوں ترس آیا ہے، ایک کوئی بندے تے یعنی تینوں 2 دفعہ ترس آ گیا ہے۔ موت ایسی چیز ہے یہ کولو کوئی بندہ بچ نہیں سکتا، مفر نہیں کسی نو مل سکتی۔ ساتھیو یہ ساڈے ایتھے وہم خیال گمان نے، آئے تو وقت سی اسی چھوٹے سی اس مسجد کے اندر ہی جاندے ہو تسی، آج دیکھ لو کتے چلے گئے اس مسجد کے کنے کافی بزرگ اس دنیا تو جا چکے نے، اسی بھی اس مسجد چاہیے۔ اور دیکھو اللہ کو دعا کرو جڑے اس مسجد کے بزرگ چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو منور فرما دے، انہاں دے درجات نو اللہ بلند فرما دے جنت کے اندر، نیک لوگاں دا اللہ نو ساتھ عطا فرما دے۔ ساتھیو ساڈے بڑے وہ اس دنیا تے نہیں رہے تے اسی اس جہان تے کتھوں رہ سکنے ہاں؟ حضرات موت ایسی چیز ہے جہدے بارے اللہ دے قرآن نے اعلان فرمایا ہے، مالک نے کھول ساڈے نال گلاں فرما دتیاں نے۔ سنو اللہ دے قرآن دے الفاظ سننا ذرا، اللہ ذل جلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، قل ان الموت الذی تفرون
الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ مفر اختیار کرتے ہو جس موت کو تسی بچتے ہو میں اینچے دا ترجمہ کرام او موت جڑی موت اج سانو یاد نہیں او موت جس موت نو اسی بھلا چکے ہم اللہ فرماتے نے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ اے موت نہ تانوں آگے رہے گی اے موت جڑے آخری پنجے نے اے تانوں آگے پہنچ کے رہے گی پھر تسی اپنے رب دی طرف لوٹ جاؤ گے عالم الغیب والشہادہ دی طرف چلے جاؤ گے اور ساتھیوں موت ایسی چیز ہے یہ موت نبیوں بھی نہیں نے معاف کیتا اس موت دونوں دے نبیاں ورگیاں ہستیاں نہیں بچ سکیاں ولیاں ورگیاں ہستیاں نہیں بچ سکیاں قطب تے ابطال ورگیاں ہستیاں نہیں بچ سکیاں یار تو میں کی چیزاں اے موت نے آخر ساٹے گول بھی آگے رہنا اسی اچھے موت نہیں نہ بیکھی اس واسطے ساٹیاں گلائیں عجیب نے اسی موت نال ملاقاتاں نہیں کیتیاں اس واسطے ساتھیوں ساٹیاں سوچیں اور نے اس واسطے ساٹیاں فکرائیں اور نے وگرنہ او نبی دے صحابہ جنہاں نے میرے محبوب علیہ السلام بولوں اللہ دے پاک پیغمبر بولوں اسلام دیاں گلاں سکھیاں نے اور جنہاں نبی دیاں صحابیاں نے آمینہ تے در یتیم علیہ السلام بولوں اللہ دے قرآن سکھیے آمینہ تے در یتیم دے فرمان سکھیے کدی اونا دی حالات زندگی بھی پڑھ کے دیکھو دھرام کتے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ یار کون ابو بکر نے جس ابو بکر نے میرے محبوب مو اپنے کندھیاں اٹھے چکی ہے اور جس محبوب علیہ السلام جیسے دروازے تے گئے او سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایسی عظیم ہستی ہے آسمان والے نے جنہوں جہنم کو آزاد کر دیتا ایسنا ایک دن بعد اندر لیٹے ہوئے نے درخت نظرہ پیجان دیا نے ایک پرندہ جیڑا اونا درخت تو پھل توڑ توڑ کھائی جاندے تے جناب ابو بکر اپنے زمین نال گلاں کرنیاں شروع ہو جاندے نے فرماندے نے کاش ابو بکر تو آ پھل ہوندا جیڑا درخت تے لگا ہویا تینوں پرندے کھا جاندے رب سامنے تینوں حساب نہ دینا پیندا یار ذرا اسی اپنے گریبان اندر نظراں ماریے او عظیم ہستیاں انہاں دی ایک کیفیت ہے اور جنہاں دے پلے چیز ہی کوئی نہیں وہ آندے نے جاؤں گے تے اوتھے ویکھی جائے گی وہ آندے نے تھے کروں اوتھے جاؤں گے تے پھر اوتھوں نیاں ویکھی جائے گی یار رب دے سامنے کھلوں تم او جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کا زمین تو چھوک دینے آندے نے کاش عمر کی تے دن کا ہوندا رب سامنے تینوں حساب نہ دینا پیندا یار موت ایسی نعمت سمجھ لے مومن واسطے اور موت جدو بندے نو موت آ جاندی ہے اللہ دی قسم نیک بندہ ہووے او تے بڑا خوش ہوندا بدبخت بندہ ہووے تے اودیاں تے چیخاں بیچارے دیاں مان نہیں اللہ سانو بدبخت بندے اندر شامل نہ فرما موت
بندہ جو کچھ مرضی کر لوے آ ساڈیاں سوچن بندہ سون لگتا ہے تے سوچن لکھا صبح انچ دے کام کران گا کچھ ایسے بھی نہیں آندے نے صبح اٹھان گے فلاں بندے نو فلاں طرح یار گیڑا دوں گے فلاں جھوٹ بولیں گے تے فلاں کام کران گے فلاں انچ کر لواں گے پھر زندگی سکون دی گزر جائے گی اور اپنے دنیا دے مقام تے جنت بنان اندر مصروف ہیں پر جنت مکان بنانا اسی بھول چکی ہم دنیا دے محلات نو اسی جنت بنان دی اندر تے مصروف ہو گئے پر جنت دے محل اندر بنانا اسی بھول چکی ہم کہ اسی اپنے مکاناں نو تے جنت بنان دے ہم پر جتھے بنانے چاہیے اسی اوتھے بالکل بنان تو عاجز آ چکے ہم موت ایسی چیز ہے اگر نہ یاد آوے کدی کسی بادشاہ کی قبر تے جا کے کھڑا ہو جانی یا کدی موقع لب جاوے جا کدی ضیاء الحق کی قبر تے جا کے کھلو جائی انہیں آکھیا سی شاید تہاڈے وچوں کسے نو یاد ہوے انہیں آکھیا سی میں کمزور ہو سکنا ہوں میں تے کمزور ہوں پر میری کرسی کمزور نہیں لیکن جب کرسی بھی ختم ہوئی ضیاء الحق لبیا کیتے کتھوں تریا ضیاء الحق بیچارہ اور اس واسطے شاعر نے بڑی پیاری گل کی تھی فرماندے نے عبرت کے لیے ڈھونڈ اور کسی شاہ کی تربت اور عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت اور پوچھ اس سے کدھر ہے وہ تیری شان حکومت سائے سر بول تیرا تاج کہاں ہے سائے سر بول تیرا تاج کہاں ہے کل تجھ میں جو بڑا تھا وہ غرور آج کہاں ہے اتنے بندہ مان نہیں ہوں آندہ مینو انہیں جواب کے میں دیتا ایک ماریے تے جواب پتھر نالی دمانگا اتھے چودھری بنیا پھر دم اتھے جناب خان صاحب بنیا پھر دم اتھے جناب وڈ وڈیرا بنیا پھر دم اندر میری ہستی نو نہیں ویکھیا مینو انہیں جواب کے میں دے دیتا اتھے بندہ مانی نہیں اندر میں انجنج کر دوانگا انہیں میرے تعلقات ہی اچھے نہیں ویکھے انہیں میری واقفیت ہی اچھے نہیں ویکھی انہیں میری اچھے قلبات ہی نہیں ویکھی اور ساتھیوں موت نہیں چے ویکھیا کر دی جناب جے جوان اے موت نہیں ویکھ دی کہ جوان نہیں لے کے جانا موت نہیں ویکھ دی میں اپنے اے چھوٹا جیا بچہ اے بچہ جیڑا اے دی روح نہیں میں قبض کرنا موت نہیں کسے کا لحاظ کر دی موت نہیں ویکھ دی ماں چلی گئی تے بچہ کے میں گزارا کرے گا موت نہیں ویکھ دی اے بچہ چلا گیا جڑا کوئی 20 سالاں بعد ملیا اے ماں پہ کے میں زندہ رہن گے موت نہیں کسے کا لحاظ کر دی اللہ دی قسم اے لحاظ کر دی ہوندی نا اے میرے پاک پیغمبر علیہ السلام دا لحاظ کر دی اے لحاظ کر دی ہوندی نبی دے صحابیاں دا لحاظ کر دی ہوندی موت کسے دا لحاظ کر دی ہوندی اللہ دے پاک نبی علیہ السلام دنیا تو تشریف نہ لے کے جاندے اللہ دے پیارے پیغمبر سے چلے گئے تے پھر اسی بھی اس دنیا تے نہیں رہ سکتے آج جڑے دن گزرن نے دن کی چند دن نے جڑے اور چند کی چند گھڑیاں جڑیاں رہ گئیاں نے یار اسی اس اپنے انہاں وقتاں عقل اللہ دی دیتی ہوئی نعمت سمجھیے اللہ دی نعمت سمجھ کے جڑے چند کی دن نے اسی اپنے رب نو منان دی کوشش کریے جو پیچھے ہو گیا سو ہو گیا کیونکہ اُنہی رحمت بڑی وسیع ہے کیونکہ جدو بندہ رب دے دربار دی اندر آ جاندا او تانے نہیں ماردا بندے
بندے نو مینے نہیں ماردا او نہیں آندا 50 سال گزر گئے کی کردا رہے او نہیں آندا 80 سال گزر گئے کی کردا رہے اے 100 سال بعد بھی رب دے در تے آ جاندا اپنی پیشانی نو زمین تے رکھ دے اپنی آنکھاں چوں مچھر دے پر جنے آنسو دے سٹ دیندا تے عرشاں تو آواز ہوندی ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا يبدل الله سيئاتهم حسنات وہ اندر آ گیا تے جا میں رب نے 100 سال دے گناہ معاف کر دیتے نے اللہ کیوں کرتے ہیں اللہ فرماندے نے وَقَانَ اللَّهُ غَفُورَ الرَّحِيمَ میں تے معاف کرنے والا میں تے مہربان آتے صحیح میرے دہتے جڑے دن گزرن لے او سانو آپ بلان دے او اندر آ جا یا باغی الخیر اقبل اور نیکیاں کرنے تے ہور کر لے یا باغی الشر اقصر اور برائیاں کرنے ہون تے رک جام اور سانو آپ بلان دے آجڑی زندگی رب نے سانو دیتی ہے اور میرے او ساتھیوں تے میرے او فیریوں انو اسی غنیمت سمجھیے آجڑیاں گھڑیاں گزرن دیا نے پتہ نہیں پھر دوبارہ سانو ملن کے نہ ملن پتہ نہیں رمضان ویکھنا نصیب ہوگے اگلا کے نہ ہوگے اگلا کی پتہ نہیں صبح کا رکھنا بھی روزہ نصیب ہونے کے نہیں ہونا جڑیاں گھڑیاں گزرن گئی ہمیں اللہ نے اگر موقع دیتے نے منان دی کوشش کریے وگرنہ یار دنیا دے حالات ساٹے سامنے نے دنیا دیا رنگینیاں ایدی تے وضاحت کرن دی کوئی لوڑ نہیں ایتے سارا نظام ساڑیاں آنکھاں دے سامنے چلن دے اور یار اللہ کی رحمت اتنی وسیع ہے سنو حدیث پاک دے الفاظ سنو شیطان کہنے لگا اللہ مینوں تیری قسم میں تیرے بندیاں نو گمراہ کراں گا میں تیرے بندیاں نو وسوسے اندر پاواں گا میں تیرے بندیاں نو ورگلا دواں گا تے رب دیاں رحمتاں نے جوش مارے ایک قسم چک دے اللہ فرماتے نے وَعِزَّتِي وَجَلَالِي وَإِرْتِفَاعِ مَقَامِي اور سن تو ایک قسم چکن دیا میں رب کہہ رہا ہوں مینوں میرے بلند مقام دی قسم ہے مینوں میری جلالت دی قسم ہے جدوں بھی میرا بندہ میرے سامنے آ کے معافیاں منگے گا مینوں میری عزت دی قسم ہے فاستغفرونی اے معافی منگے گا میں انہوں معاف کر دیاں گا اے آئے گے آکے میرے کولو معافی منگے انہوں معاف کر دیاں گا اور یار موت پتہ نہیں کیڑے ویلے ساڑھے دروازے تے دستک دے دے گی موت پتہ نہیں کیڑے ویلے آگے سونیاں سامو لے جائے گی موت کولو تے جناب موسیٰ علیہ السلام بھی نہیں بچ سکے اور جنہ نے فرشتے دے منہ تے چپیڑ ماری منکا مارے اور مالک الموت دی جس پر نبی نے آگ کڑ دی تھی او نبی بھی موت کولوں بچ نہیں سکے کہنے لگا فرشتہ اے موسیٰ بیل دی کمر تے ہاتھ رکھ لیں جنہیں فاد آن گئے میں تیرے اللہ تیرے اونے زندگی دے ساتھ بتا دے گا آپ فرماتے نے پھر کی ہوئے گا پھر بھی موت دے فرمان لگے ادھوں بھی جانے چل ہونے رہ جاؤں اے ہو جے نبی دنیا تے نہیں رہن تے جناب سلیمان علیہ السلام
والسلام یار قوم اللہ دا نبی سلیمان جہدیاں حکومتاں ہواواں تے چل دیاں نے جہدے حکم جڑے نے جناں تے چلدے نے اور جڑا نبی سلیمان علیہ السلام رب نے اینیاں پاوراں دے دتیاں نے ہوا نو حکم کردے نے جناب سلیمان نبی دے تابع ہو جاندی ہے رب نے اینیاں قوتاں تے طاقتاں اپنے اس نبی نو دتیاں نے پر یار جدوں موت آئی جنا لاٹھی اپنی ٹھوڈی دے تھلے رکھی ہے اللہ سلچلان نے فیصلے فرما دیتے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون رب نے ملک الموت نو بھیج دیتا ہے لاٹھی تے کھڑے کھڑے نبی سلیمان اللہ کول چلے جاندے نے نہ جنہاں نو پتہ چلیا نہ جنہاں دے سرداراں نو پتہ چلیا ایتھے ایک گل عقیدے دی بھی نوٹ کر دے جانا آج نہ ساڈے اندر بہت زیادہ بات مشہور ہو چکی ہے کہ اے جڑا بندہ اے دے کول جن نے لہٰذا جو مرضی کر سکتا ہے اے جڑا بندہ اے دے کول جن اے لکیاں چھپیاں ہر چیزاں دس سکتا ہے اے دے کولو چوری دے مسئلے پوچھ لو اے دے کولو کسے دیاں طبیعتاں پوچھ لو اے دے کولو ہور کوئی معاملات نے دے کولو پوچھ سکتی ہو اور یار عقیدہ ہے جے ایمان یہ دا نام چھے کہ رب دے سوا نہ غیب بندہ جانتا ہے کہ نہ کوئی جن جان سکتا ہے اور جناب سلیمان علیہ السلام کو جن پتا کہ ہو جائے آج پاوے بندہ جتا مرسی طاقتوار ہو جاوے میرے علم دے مطابق نم وہ یہ ہو جیاں جنہاں نو حاصل نہیں کر سکتا جی ہو جے مرسی چلے کر لوے کنے طاقتوار جناب سلیمان علیہ السلام کو جن نے جڑے اللہ دے حکم نال آپ سے تابع آپ نے فرمایا ملکہ بلقیس کا تخت کون لے کے آئے گا اور جانتے ہو کنی دور سی ایک جن بولیا کہنے لگا جی میں لے آ سکنا کنی دیر سے لے آئے گا کہنے لگا آج جی تسی آنکھ چپکن دے ہو نا حرام دے ہو اے دے تو بھی پہلے لے آ کے تواڈے سامنے رکھ دیا گا کڈا طاقتور جن ہوئے گا کنیاں رب نے انہوں قوتاں تے طاقتاں دتیاں ہون گیاں جدو جناب سلیمان علیہ السلام دنیا کو گئے یار کیتے وہ بھی جن تے اوتھے ہوئے گا اللہ فرماندے نے کسے نو پتہ نہیں لگا قَزَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا كَلَّهُمْ عَلَى مَوْتِهِمْ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ نہ کسے جن نو پتہ چلے نہ سونیوں ایڈے طاقتور جنہاں نو پتہ چلے اللہ نے ایک کیڑے نو دسیا اور لاٹھی کھان لیا لاٹھی جدو کیڑے نے کھا لئی اللہ ذوالجلال فرماندے نے فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ جناب سلیمان زمین تے گر گئے جن کہنے لگے اللَّهُ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ سپارہ کھول کے پڑھ کے دیکھنا سورہ سبا کہنے لگے کاش اسی جان دے ہوندے کاش سانو پتا ہوندا جڑا رسوائی والا عذاب دے وچ تے مبتلا نہ ہوندے ساتھیو گل بڑی دور نکل گئی موت نہ موت کسے دا لحاظ نہیں کردی موت کسے نو نہیں ویکھیا کردی موت نہیں کسے دا لحاظ کردی اب دیکھو نا بندہ دنیا کا سفر کرن واسطے تیار ہوندا اپنی بیوی اگے گزارش کردا بیوی نہیں تے اپنی امی نو کہہ دیندا امی یا بچیاں نو کہہ دیندا آندا میں فلاں شہر چ جانا شہر کی تسی دوسرا
پیسہ ملک لگا لو. آندے میں فلاں ملک دے اندر جانا تے میری ہر چیز ہی پیک کر دینا, میرا فلاں سوٹ بھی رکھنا, میرے فلاں کپڑے بھی رکھ دینا. اپنے کول پیسے نے جا کے بینک جانا کرنسی چینج کروانا, آندا میں اوتھے جاواں گا آ جڑے پاکستانی پیسے نہیں چلن گے, لہذا میں اوتھوں دے پیسے لے کے جاواں. اے سارا دن رات انتظام کر دیں, اپنی دگو دے اندر لگا ہوئے, بیوی نو آندا ویکھی کوئی چیز رہ نہ جاوے, میں اوتھے جاواں گا اوتھے پتہ نہیں کی ماحول ہون گے, مینوں خریدنی پہ جائے گی. پیسے لے کے جاندے کول نہیں ہوندے تے ہدارے منگدے, کپڑے خرید کے لے کے جاندے, جُتیاں خرید کے لے کے جاندے. اور ساتھیو اسی ایک وقت آنے اسی بھی بڑے لمبے سفر تے جانے تے سانو اس سفر دیاں تیاریاں کرنیاں چاہیدیاں نے. اوتھے واقفیتاں کم نہیں آن گیاں, اوتھے تعلقات کم نہیں آن گے, اوتھے میرے اور ساتھیوں بزرگوں اوتھے رشتے داریاں کم نہیں آن گیاں, اوتھے پیسے روپیے کم نہیں آن گے. اوتھے کم آئے گا تے اللہ کا ڈر انسان دے کم آئے گا. اوتھے کم آئے گا تے صرف اور صرف آپ علیہ السلام دی اطاعت تے فرما برداری انسان دے کم آئے گی. وگرنہ انسان ایویں ہی اپڑی پھر دیں, ایویں میں تے تو کردا پھر دیں, ایدا کوئی پتہ نہیں اے کیڑے ویلے میں نکل جائیں. اے چار بھائی تے پہ اور حالات ویکھو کیسے ہو چکے نے. بندہ فوت ہو جاندا ہے, دنیا تو چلا گیا, اجے دنیا تے لیٹیا ہے, قبر چ نہیں پایا. رشتے دار جڑے نے کیفیتاں کی نے, سگا باپ فوت ہو گیا, بیٹا باپ نو غسل نہیں دے سکتا. دنیا کی چیز ہے دنیا. بندہ فوت ہو گیا, ڈاکٹر بنایا, انجینئر بنایا, پروفیسر بنایا, چلو کچھ بھی نہیں بنایا انہیں, نہ دین پڑھایا نہ دنیا پڑھائی, نہ دین انہوں سمجھ آیا. آخر دنیا تو چلا گیا, لیٹیا ہے. ان کدی اوٹی منت کرتا ہے, کدی اوٹی کرتا ہے, یار 500 لے لے, 1000 لے لے, 2 لے لے, آ میرے باپا نو غسل دے دے. یار میں نہیں دے سکتا, مینوں ڈر لگتا ہے. اور جیڑا ساری زندگی اپنی اولاد واسطے جھوٹ بولتا رہا, ساری زندگی فراڈ کھیلتا رہا, اجے دنیا تے لیٹی ہے, او دا بیٹا کہن دیا میں اپنے باپ کو غسل نہیں دے سکتا, مینوں ڈر لگتا ہے, میں کی کہاں, تو دے دے پیسے میرے کولوں لے لئی. یار آ دنیا باپ قبر چ لیٹی ہے, اللہ نہ کرے پتہ نہیں انہوں عذاب ہون دی ہے, پتر روٹیاں پیسیاں تے عیاشیاں مانن رہنے, کادی دنیا تے کادے مان بندہ کرن دی ہے. آ ایک دفعہ ملن والی زندگی دوبارہ نہیں ملے گی, لاکھ بار بندہ کوشش کر لوے. نبی علیہ السلام دنیا تو گئے, کیا واپس آئے؟ صحابہ کیویں روئے, تاریخ پڑھ کے دیکھو. کہنے لگے مدینے اندر تے قیامت صغریٰ کا منظر ہو چکی ہے, کوئی رون نہیں ہے. جناب علی کہنے لگے اگر جزا فضا دی اجازت ہوندی ایسا جزا فضا کر دے کہ اکھاں دی اندروں خون نکلدا تے وہ بھی خشک ہو جاندا. جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کاش کتے آ دن ویکھن تو پہلے میں مر جاندا. او نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین جناب عمر دے تے حواس ہی گم ہو گئے. تے جے کوئی آ سکدا ہوندا پھر ایتھے کی کہو گے نبی دے صحابہ نو معاذ اللہ استغفر اللہ لا یعصم باللہ. یا نبی دے صحابہ ڈرامے کران دے سی, آپ نے کیوں نہیں فرمایا سی اے علی کیوں روندے ہیں, یار میں تے تیرے کول آیا جایا کراں گا, چل ہور کچھ نہیں تے ایک ہفتے چ ایک بار تے آ گیا کراں گا. ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا جنہاں نے فرمایا جیڑا بندہ احمد دی قبر دی مٹی سونگ دے او دے تے لازم ہے کہ ساری زندگی کوئی خوشبو ہی نہ سونگے,
6 مہینے تک زندہ رہیا کدی کسی نے مسکراندیا نہیں ویکھیا ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں پھر کی کہو گے کیوں رون گئیاں سی جی آپ آؤندے جاندے رہن اللہ دے پاک پیغمبر علیہ السلام سے تشریف لے آندے رہن پھر کیوں نبی دے صحابہ نے آنسو بہائے بلکہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دیوار نال بیٹھے حضرت عمر گزرے سلام کیا تے جواب نہ دیتا کافی عرصے دے بعد آپ نے دنیا کو تشریف لے جان کو سیدھے حضرت ابو بکر کو کہنے لگے ابو بکر میں آج گزریا حضرت عثمان سلام کیتا تے جواب نہیں دیتا آپ فرمان لگے آؤ پوچھئے ذرا تم ہی حضرت عثمان دے کول آئے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے عثمان یار عمر گزریا سی انہیں سلام کیا تو جواب نہیں دیتا جناب عثمان نے پتہ کی فرمایا ابو بکر منو پتہ ہی نہیں لگتا عمر گزرے کدو تے سلام منو کدو کی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ جدو دنیا تو تشریف لے گئے میں بھی اسی کام میں اندر منو پتہ ہی نہیں چلیا عمر گزرے کدو تے سلام کدو کی ہے آج زندگی دوبارہ نہیں ملے گی اگر ختم ہو گئی کہ دوبارہ نہیں مل سکتی جو مرضی کر لو جو ہو جے مرضی عمل کر لو آخر اسی جا کے رب نو حساب دینا رب نے سانو پوچھنا قیامت آنی ہے جنہ مرضی ظلم کر لو تے جنیاں مرضی نیکیاں کر لو جیسا کرو گے کل ویسا بھرو گے یہ تے کبھی بھی نہیں ہویا امب لا لو تے نیمبو لگ سکتے نہیں لگ سکتے امب لاواں گے تے امب لگن گے نیمبو بیچن گے تے نیمبو ہی لگن گے کدی نیمبوਆਂ دے درخت تے امب نہیں چے لگیا کرتے ساتھیو آ جیڑی زندگی جیڑا موقع رب نے دے دیتا ہے اللہ سانو انہاں لوگاں اندر شامل فرمان جدو دنیا تو جائے تے ساڈیاں زباناں تے تیری توحید دے نغمے ہون اللہ دنیا تو جائے اب دنیا دے گھر بھی کھلے عطا فرمان جدو قبراں چ جائے قبراں دے گھر بھی سانو کھلے عطا فرمان قبراں چوں نکل کے جنتاں اندر جائے تے جنتاں دے محل بھی اللہ سانو کھلے عطا فرمان وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.